تیرا پیغمبر فرمین دے جائے رجب دے عظمت کو پاتا ہاں دی حرمت کو پاتا تے انہ دے دنہ کو پاکی دے دا رسول پہ فرمینے نا وقت میں تے کوئی کو نسخہ بھی دینا ان دے لمحے قیمتی نہیں ان دیا راتہ قیمتی نہیں ان دے دیہی قیمتی نہیں کیا کرا رسول فرمائے جائے ایک روزہ چا رکھا ماہ رجب کو پاتا سا ایک روزہ چا رکھو سا اللہ رب العزت رجب دے ایک روزے رکھن دی وجہ تو اب دا اپنے دے اتے جہنم دا ایک دروازہ بند کر چھوڑے دے اللہ اکبر رجب دا ایک روزہ بات دیکھ کے فرمائنے اللہ رب العزت بندے تے خوش ہوئے دیکھ کے فرمائے دا میرا بندہ تائیں میرے رجب دے مہینے دا حیاء کی تائے این دی عظمت کو دیتے ہوئے این دی حرمت کو دیتے ہوئے روزہ چا رکھائی میں اللہ تیرے تے خوش ہوگی وقت فرمائنے صرف اللہ خوش نہیں ہوندہ بات اللہ اپنے عذاب کو اپنے غضب کو ای بندے کو دور کر دیتے